سکتے نے یوسف لیکن آکھیا نہیں نہیں اللہ اے ازمائش تیرے بلوں آ کے رہنی سی اللہ اے پریشانی تیرے بلوں آ کے رہنی سی میرے ویر آئے نے آکھیا انہاں نو شاہی لباس پہنایا جاوے انہاں نو اچھا لباس پہنایا جاوے تے حضرت نبی یوسف علیہ السلام فرمان دینے فرمایا میں انہاں تے راضیاں اے جڑیاں میرے تے تنگیاں آئیاں اے ساڑھے بڑے نبیاں تے بھی آئیاں تنگیاں اللہ دی ازمائش میرے ویرام دا قصور کوئی نہیں اے اللہ نے امتحان دے اندر پانا سینا میرے یا ویرا اس واسطے میں تے کہنا لوگو اے دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں دنیا اندر تنگی دے وے تے خاص پیاریاں یاراں او ظالم کافر تے فاسق لوگو تے لٹ دینے موج بہاراں تے حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال رلایا تے چیر دیتا زکریہ تائیں حضرت آدم تے کڈ بہشتوں تے کئی سال رلایا چیر دیتا زکریہ تائیں تے بھاری مصیبت آیا ایوب دے تن بیماری آئی تے پھر مصیبت بھاری تے یعقوب نبی تو یوسف بچھڑے یعقوب نبی تو یوسف بچھڑے تے اکھاں ہویاں چٹیاں تے یوسف جانی خود اندر تے یوسف جانی اوے خود اندر تے پھر جا جیلاں کٹیاں تے پاک محمد جگ دا لاڑا تے گھر وچ کوئی نہ کھانا دکھ سکھ اندر راضی رہیے تے ایک دن ایتھوں جانا حضرت نبی یوسف علیہ السلام دے بھائی سامنے کھڑے نے تے یوسف علیہ السلام نے بلایا کھانے کھلائے گئے نے تے یوسف سامنے بیٹھ جاندے نے انہاں نو گلہ دیتا ہے مال دیتا ہے تے سارا انہاں دے بوریاں دے اندر انہاں دے پیسیاں نو میں لٹا دیتا ہے تے جان لگے نا یوسف علیہ السلام فرماندے نے تسی کنے بھائی ہو اسی 10 بھائی ہیں فرمایا صحیح دسو 11 صحیح دسو 12 بھائیاں ساڑا ایک ویر یوسف ساڑے تو جدا ہو گیا بچھڑ گیا ایک بنیامین ساڑا بھابا ساڑے تے اعتماد نہیں کردہ تے حضرت یوسف فرماندے نے تو انہوں گلہ بہت زیادہ دیتا گیا ہے اگر تسی بنیامین اپنے ویر نو ساتھ لے کے آؤ گے تے تو انہوں گلہ اور بھی زیادہ دیتا جائے گا ایک بندے دا زیادہ تو انہوں گلہ اور مال دیتا جائے گا عزیزان من
میرے مسلمان ویرا رب دے پیغمبر حضرت یوسف علیہ السلام دا قصہ حضرت نبی یوسف فرمان دے نے اللہ پاک نو حضرت یوسف بول دے جا رہے نے رب قرآن بنام دا جا رہے آوے خالق کائنات دا قرآن کہہ رہے آوے آنکھے یا مالک فرمان دے نے الا ترون انی اوفی الکیل وانا خیر المنزلین فرمایا اگر اپنے بھائی نو نہ لے کے آو گے ایک گلہ بھی زیادہ ملے گا میں ایک بندے دا زیادہ گلہ تھانوں دے مانگا فَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونَ قَالُوا سَنُرَاوِدُ عَنْهُ أَبَاهُ وَإِنَّا لَفَاعِلُونَ فرمایا عزیز مصر اسی واپس جاواں گے اپنے باپ نو رغبت دلاواں گے اپنے باپ نو پوچھاں گے لیکن ساڈا باپ ساڈی گل نہیں مننے گا تے حضرت نبی یوسف فرمان دینے وقال لفتیانہ جعلوا بضاعتهم فی رحالہم لعلہم یعرفونها اذا انقلبوا الى اہلہم لعلہم یرجعون فلما رجعوا الى ابیہم قالوا یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا نقتل وإنا له لحافظون میری ابیرہ واپس گئے نے تے جا کے آمدے نے بابا جی او مصر دا جڑاؤ وزیر اعظم تے عزیز مصر ناؤ بابا او تے بڑا نیک دل انسان جے او تے محبت کرن والا جے او تے بڑا غریباں دا خیال رکھن والا جے بابا او دیاں توانو کی صفتاں سی سنائیے میرے ابیرہ تے بابا ویکھو گلہ دیتا تے بہت زیادہ دیتا بینو تے انہاں نے قال حل آمنکم علیہ الا کما امنتکم علی اخیہ من قبل فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین میری ابیرہ فرمایا بابا او کہندارے آوے اپنے یارویں بیر نو لے کے آیا جے جدو مصر نو لے کے آو گے میں گلہ بڑا زیادہ دے مانگا تے انہاں نے باپ نے آکھیا گلے دیاں بوریاں کھولیاں جاون اور جدو کھولیاں نا ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت الیہم قالوا یا ابانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير فرمایا بابا ویکھو گلہ کھولیا گیا ایدے اندر انام دا سونا تے چاندی تے رقم جیڑی ہے اور نام دیاں بوریاں دے اندر یوسف نے واپس پیج دیتی ہے تے پیجم دی وجہ کی ہے آکھیا ماغنا کولو وکیلا فرمایا اے میرے ویر شاید دوبارہ بھی واپس آ جانگے اور رقم ساری دے دیتی گئی ہے میرے ابیرہ تے اے نکلے نے تے نکلن لگے تے باپ آمدہ میں نو ڈر لگ داوے میں بنیامین نو نہیں بے جانگا آمدہ بابا ایک دفعہ اتماد کر کے تھے ویکھنا میرے ابیرہ جدو اینی گل کھئیے نا حضرت یوسف حضرت نبی یعقوب فرمان دینے میں تھوڑے تے اتماد او دومی کیتا سی جدو تسی یوسف دے بارے میرے کولوں سوال کیتا سی نا میں بنیامین نو تھوڑے نال نہیں بھیجنا میرے ابیرہ تے آندنے بابا ایک دفعہ بھیجو تے صحیح نہ سی دوبارہ بھی ایسا رام دا معاملہ پیش نہیں آئے گا اتماد کر کے ویکھو
ویکھو نا حضرت یوسف علیہ السلام آمدے نے ٹھیک ہے ٹر جاؤ لیکن جلدی واپس آ جایا جے ایک میری نصیحت یاد رکھے آجے تے پتہ کی آمدے نے قرآن اللہ میں قرآن تو صدقے جاما اللہ قرآن کیسا بنایا پڑھ دا جامدہ بندہ تے دل دے اندر سکون پیدا ہوتا جامدہ وے میرے ابیرہ فیس بک چلان والے کدی قرآن میں پڑھیا کر ٹویٹر تے بڑے بڑیاں ایپاں چلان والے کدی قرآن میں پڑھیا کر میرے ابیرہ بڑیاں بڑیاں واٹس ایپاں تے ساری رات گزارن والے اے قرآن ہی کام آنا میں اے سوشل میڈیا دے تیرے اکاؤنٹ کام نہیں آنے ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک دے وچ مقصد انسان فیس بک نہیں ہوتے یارو کام آنا اور جتھے کام آنا قرآن میرے ابیرہ تے باپ کہندہ وے آندہ میرے بچیو انج سارا کافلہ تیار ہو چکے آوے اور سواریاں تے سوار ہون لگے نے تے بابے دی نصیحت اور مرکز ام القرآ دے اندر آنے والو اور سمندری دے نوجوانوں تے نبی پاک دی امتیو توجہ کرنا باپ دی نصیحت میں اتھے تو انو ایک سبق دینا چاہنا ہوں پہلے قرآن دیا سنیا جی فرمایا وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقة وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون فرمایا میرے بچیو جدوں تسی مصر دے علاقے وال جاؤ گے نا ایک میری نصیحت وصیت یاد رکھے آجے یارہ پرا کٹھے ایک دروازے تو گزر کے نام آیا جے ایک دروازے تو گزر کے من باب واحد فرمایا ایک واحد ایک دروازے نو کیا جامدہ باب واحد ایک دروازے تو نہ گزرے آجے تو سی نوجوان دے اے نہ ہوئے تو انو نظر بد لگ جاوے اے مسلمانوں کھانا کھاویں تے فیس بک تے سٹیٹس لاویں میرے ابیرہ کسے محفل اندر جاویں تے واٹس ایپ تے سٹیٹس لاویں اے کتے اللہ عزت دے وے تے لوگانوں دکھاویں اللہ بیٹا دے وے تے لوگانوں دکھاویں میرے آقا نے آکھے آسی قیامت دے قریب اکثر نوجوان اے موت دے اندر چلے جاونگے اے موت دیاں گشیاں دے اندر چلے جاونگے قیامت دے قریب نظر بد دی وجہ تو اکثر نوجوان دیاں موتاں ہونگیاں اے نظر بد نبی پاک فرمان دینے نظر بد دی مثال آقا فرمان دینے فرمایا نظر بد جیڑی اونٹ نو ہانڈی دے اندر پا دین دیئے اے نوجوانوں اے نظر حسد دی نظر دے کولوں بچے آکر اللہ دی قسم حسد دی نظر دی وجہ تو آج کئی نوجوان ہاسپٹلاں دے اندر پینے اور صرف نظر بد دی وجہ تو اکثر بچے رات نو اکثر رون دینے نظر بد دی وجہ تو دم کریا کر بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق پڑھ کے اپنے بچیانوں پھوک ماریا کر نوجوانوں اللہ خوشی دے وے تے غیرانوں نہ دسیا کر حضرت نبی یعقوب فرمان دینے لا تدخلو من باب واحد اور نہ داخل ہویا جے ایک دروازے دے وچوں
وَادْخُلُوا مِنْ أَبْوَابٍ مُتَفَرِّقَةٍ فرمایا مختلف دروازیاں دے اندروں جایا جے میرے ابیرا جدوں دروازیاں چوں نکل کے اے سامنے آئے نے عزیز مصر اگے انتظار دے اندر اے میرے ویرارے نے انتظار دے اندر کھڑے نے اور جدوں خط ملے آوے نا تے عزیز مصر یوسف فرمان دے نے فرمایا انہاں ساریاں نو کھانا کھلایا جاوے اے کھانا کھلایا وے انہاں نو علیحدہ علیحدہ کمرے دیتے گئے نے فرمایا دو دو ویر دروازیاں چوں اپنے کملیاں دے اندر داخل ہو جاو نا اور جدو اینی گل کہیے دو ویر پائی نکل جام دینے اور دوسرے بھی نکل جام دینے بنیامین کلا کھڑے تے روحی جا رہے آوے اور کلا کھڑے تے آنسو بہائی جا رہے آوے ہم اللہ سونے آؤ میرا ویر یوسف ہوندہ تے اسی بھی دو ہو جام دے اے ویرانو ویران تے بڑے مان ہوندے نے اے ویران نہ لڑیا نہ کر اے ویرانو بڑے ویران دے سہارے ہوندے نے اے جڑا خونی رشتہ محبت کر داوے اور جڑے ویر محبت کر دینے غیر نہیں کر دے غیرام دے پیچھے لاکے اپنے بڑیاں ویران دے نال لڑیا نہ کر غیرام دے پیچھے لاکے اپنے ویران دے نال بدتمیزیاں نہ کریا کر غیرام دے پیچھے لاگ کے اپنے ماں جمع ویرانو گالاں نہ کھڑیا کر غیرام دے پیچھے لاکے اپنے خونی رشتیاں دیاں مخالفتاں نہ کریا کر غیرام دیاں گلاں دے اندر آکے تو اپنے ویرانو کئی سالاں تو اپنے تو جدا کر دیتا وے اپنے تو ناراض کر دیتا وے اے مسلمانوں اللہ دی قسم میں اپنی تقریر نو چار چاند نہیں لانا چاہتا میں ایک ہاتھ بن کے پیغام دینا چاہنا وا اپنے ویران دے نال دل دے اندر اپنے ویران دے بارے حسد نہ رکھیا کرنا تے بنیامین دی اکھیاں برس گئیاں آسمانہ وال چہرہ اٹھایا اللہ اے دو دو میرے ویر میرے تو جدا ہو گئے اللہ میرا یوسف ویر ہوندہ اللہ میرے باپ دا میری ماں دا ایک اور بیٹا سی دو بیٹے اپنی والدہ جو اللہ میری امی ٹور گئی تے بڑا ویر یوسف بھی نظر نہیں آ رہے اے مسلمانوں انی گل کیتی ہے تے اکھان دے اندر آنسوان دیاں جڑیاں لگ گئیاں نے اپنے ویرانوں وکھیا تے بنیامین رو رہے آوے تازہ زخم لگا وچ سینے تے کیتائی اثر جدائی کیوں میں آج اکیلا رہندا جے ہوندہ میرا بائی کیوں کر آج میں اکیلا رہندا جے ہوندہ میرا بائی ہر کم اندر تے ویر پیارے ہر کم اندر تے ویر پیارے تے یاد شدابی آمن ہووے قدر معلوم بے قدراں جد قبراں وچ جاون تے رووے بنیامین کھلوتا تے پیش نہ جاوے کائی درد فراقوں ہنجو برسن تے رووے بھائی حضرت یوسف علیہ السلام سامنے کھڑے نے تے بنیامینوں انج ویکھیا تے یوسف دیاں اکھیاں برس گئیاں نے میرے ابیرا تے یوسف علیہ السلام سامنے کھڑے نے تے بنیامینوں روندیاں ویکھیا وے تے یوسف دیاں اکھیاں برس جاندیاں نے فرمایا یوب بنیامین میرے قریب آ جاؤ بنیامین کیوں
پریشان ہے تے بنیامین فرمان دینے آندے نے عزیز مصر اے تے دو دو ٹر گے میرا بھی ایک ویر یوسف ہوندہ سینا ایک میرا ماں جمعہ آج ویر ہوندہ تے اسی بھی دو دو ہو جاندے عزیز مصر دعا کرے آجے میرا ویر